واہ جی واہ۔ ہاں ہاں۔ واہ واہ، واہ واہ۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل نوں سبسکرائب کر لو تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ سورج مکھی دے ایہہ پھل وی بڑے چمک رہے نیں، صبح صبح ہوا نال تازہ تازہ ہل رہے نیں۔ ٹاہلی دے پتے جیہڑے نا ہلدے پئے نیں۔ ٹھنڈی ٹھنڈی پیاری پیاری ہوا چل رہی اے صبح صبح دے ٹائم۔ صبح صبح دی تازہ ہوا جیہڑی اپنی صحت واسطے ٹھیک اے۔ سورج طلوع ہو کے اوہ آیا کھڑا اے۔ اسمان تے ہلکے ہلکے بدل آ گئے نیں اج۔ ٹٹیہر دی آواز بڑی سنائی دے رہی اے۔ اج فیضان ریان نوں چھٹی آہی، آلو وی لے آندی اوہ بھا جی، جو گڈوریاں بنیاں، اوہ وی کھیتاں چ پہنچ آئی تے میں نال نال جیہڑا نا پٹھے وی وڈھ لئیے۔ مڑ ہٹ کے جانا جا سپرے لینا نور شاہوں، اوہ جوار نوں کرنا اے۔ ہاں جی، کیڑی پئی کھڑی۔ ہاں، جوار نوں کیڑی پئی کھڑی بہت۔ ایہہ فصل جیہڑی وی ہے نا، بغیر سپرے توں نہیں ہوندی۔ داتریاں نال پٹھے وڈھدے پئے آں، کیوں جو ایہہ آخری لاؤ اے۔ ایہہ رگڑ کے وڈھدے پئے آں، داترے نال بند کر دتے تے داتریاں نال وڈھدے آں۔ کیوں جو اتوں مڑ ایہدے جوار کڈھساں۔ کل ہن تھوڑے ہو گئے۔ ایہہ آخری لاؤ جیہڑا نا اسیں رگڑ کے وڈھدے پئے آں، تاں کر کے مگروں لاؤ ایندا کوئی نہیں لینا۔ چار پنج لاؤ دے گیا، بی چنگا ہا۔ ہاں جی جی، ابو تے فیضان بھائی وڈھ رہے نیں۔ ہاں۔ تے میرے ذمے ابو کم لایا بئی جوڑ۔ ہاں، مڑ تھلے جوڑی چل۔ آ ویکھ گڈوری میں جوڑ دتی تے آ ادھی کوئی پئی۔ یا تھبیاں لا لئی تھبے تے۔ اچھا۔ تریا تھبا بنا۔ ٹھیک ہو گیا۔ آ گیا مجھی۔ ایہہ توں کدھر لے آئی؟ اچھا، آ بالی دشت والا چنگا کھڑا آ۔ ہور ڈھولن دا کی حال اے؟ اک طبیعت وچ خراب ہوئی آسو؟ طبیعت خراب ہوئی آسو وچ؟ آپریشن ہویا؟ پتہ ہی کوئی نہیں یار۔ بڑا گھاہ چار رہی۔ سڈا اے راوی دا۔ کرارا کرارا گھاہ ہوندا۔ پانی وی پی رہیاں ہن، کوئی گھاہ وی چار رہیاں۔ نہر جیہڑی سکی پئی اے۔ ہاں جی۔ اپنے گھر ننھے منے مہمان آون والے نیں دو، ہیں؟ ہاں جی۔ ایہہ ہن اللہ نوں پتہ بئی کیہڑے کیہڑے تے کس رنگ دے آندے نیں، ہیں؟ ہاں جی۔ ایہہ بکری، ایہہ محمد ایان دی نبلی جیہڑی اے نا، اوہ سو اے۔ تے ساڈے گھر مہمان آون والے نیں، تے جاؤ کالی نوں لے آؤ۔ لے آؤ۔ ہاں جی، آ جا، آ جا یار۔ لے بئی، نال نال ساڈے بخت ویکھ، ایہہ کالی بھائی وی آ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، بکری یار سوا دیو یار۔ ہنے آپاں سوا لینے آں۔ لو جی، اج ساڈے گھر مہمان جیہڑا اے نا آ گیا اے، اک کالے رنگ دا چھوٹا سا فیمیل اے۔ ایہہ بکرا نہیں، ایہہ بکری نے بکری دا بچہ دتا اے تے اللہ دی ذات پاک دا لکھ لکھ شکر اے۔ ایہہ ہک وی کافی اے۔ ایہہ جلدی نویکلے دوویں تھن چگے گی تے جلدی نال وڈی ہو جاسی۔ 5-6 مہینیاں دے وچ وچ جیہڑا اے نا ماں جیڈی ہو جاسی۔ ایہہ ماں ایہدی ٹیڈی اے تے پیو ایندا جیہڑا نا دیسی آ، شاہ کالا بکرا۔ ایہہ بچہ جیہڑا نا بکری دا، ایہہ پیو تے گیا۔ متھے دے وچ چھوٹی جیہی پھلی آئی سو۔ اٹھ تیری نبلی، چھوٹی نبلی تیری ڈانس کردی پئی۔ او ویکھ۔ او ویکھ، او ویکھ۔ دھرکڑیاں ماردی آوے، بیک ہوئی جاندی گھوڑے طرح۔ ایان آ۔ آہا، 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 آہا۔ واہ، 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 واہ۔ کیمرے دے نیڑے آ گئی۔ ایتھے کی کھاون آئی اے؟ ٹٹ، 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 ٹٹ۔ واہ جی واہ۔ آہا۔ واہ واہ، واہ واہ۔ ڈیتا ہوں، ڈیتا ہوں، ڈیتا، ڈن، ڈن، ڈنا، ڈن، ڈن، ڈنا، ڈن، ڈن، ڈنا، ڈن۔ ڈن، ڈنا، ڈن، ڈن، ڈنا، ڈن، ڈن، ڈنا، ڈن، ڈن، ڈنا۔ ٹٹ، ٹٹ، ٹٹ۔ اللہ دی ذات پاک، ہر کم دے وچ اللہ ذات پاک دی حکمت ہوندی اے، جس طرح اوہ چاہوے اس طرح ہوندا اے۔ تے ایان تے میں بنایا ہن بھئی ساڈے گھر دو مہمان ہوسن، لیکن اللہ نے چاہا تے ہک آیا اے۔ تے آیا وی کالے رنگ دا اے، تے آیا وی ہک اے تے ہے فیمیل۔ پراہنی ساڈے گھر مہماننی آئی اے، ہیں؟ کیوں ایان، دودھ پیتی کھڑی؟ ہاں جی۔ ساڈے گھر مہمان ہک آیا اے تے اج دے ولاگ کرنے آں ایتھے ہی ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔